نے پھر چند قدم اگے اس سے پہلے آسمان دے میرا ایسے لوگاں تو گزر ہویا ہے کہ جیڑے لوگ ہوا دے وچ لٹکے ہوئے سن، ہوا دے وچ تے انہاں دے اکھ تے نک دے وچوں اگ دے شولے نکل دے سن، اکھ دے وچوں تے نک دے وچوں اگ دے شولے نکل دے سن تے ہر ایک بندے دے تے دو دو فرشتے مقرر سن، دو فرشتے تے جنہ دے ہاتھ دے وچ اگ دے گرز سن تے او اتنے بڑے گرز سن، حضور نے فرمایا کہ اگر وہ ایک گرز اٹھا کے دنیا دے سب تو وڈے پہاڑ تے مارے جائے نا تو وہ پہاڑ ریزہ ریزہ ہو جائے گا، یعنی اودی تاب نہ لا سکے گا۔ فرمایا ایسے وڈے وڈے گرز سن تو دو فرشتے ایک بندے تے مقرر سن تو انہوں مار دے سن۔ جبریل آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمانے نے میں پوچھا جبریل تو جبریل اے لوگ کون نے؟ جبرائیل عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے او لوگ نے جڑے دنیا تے رہ کے دغا بازیاں کر دے رہے اور منافقت کر دے رہے ہیں، یعنی منافق کے دغا باز آدمی او دا آخرت دے میرے انجام ہونا ہے کہ اس ہم دا عذاب برداشت نہیں کر سکیں گے، برداشت نہیں کر سکیں گے، اس ہم دا عذاب ہوئے گا۔ اللہ سنے نے فرمایا نا ان المنافقین فی الدرک الاسفل من النار، فرمایا آگ دے تھلے تھلے درجے دے اندر منافق ہوئے گا، آگ دے تھلے تھلے درجے دے اندر منافق ہوئے گا تے مولا کریم نفاق پن تو نجات عطا فرمائے۔